دے لاشے گود وچ پے ہوون او ماواں کملیاں ہوندیاں نے ماواں دیوانیاں ہو جاندیاں نے ماواں نو کوئی خیال نہیں رہندا سراں تو دوپٹے اتر جاندے نے پردیاں دا خیال نہیں رہندا مگر صابرہ ماں دیاں صابرہ بیٹیاں نو سلام ہے پتران دے لاشیاں تے بھی سیدہ دے سروں تو دوپٹہ نہیں لتھا زہرا سلام اللہ دیاں شہزادیاں دے سیران تو چادرہ نہیں اتریاں سید زادیاں وال نہیں کھولے سر سجدے رکھیا ہویا ہے یا اللہ پتر قبول کر لئی اور بیٹے نہیں ورنہ یو بھی تیرے دین تو وار دین دی میری سیدہ دی بارگاہ چ امام علی اکبر گئے نہیں جا کے سلام عرض کیتا میری سیدہ نے جواب عطا فرمایا سید عرض کرن لگے نے سیدہ فرماندیاں نے علی اکبر تینوں کہیں دی لوڑ کوئی نہیں تیرے چہرے دا جلال دس دائے تو علی دا پتر